سنی نہ ماں دے پیار ورگا کسے دا پیار نہیں۔ سکندر دنیا تو ٹر گیا، ماں دی جوندی سی۔ اے پوچھنا کولو جنہ دے جوان پتر ٹر جان ماما تے کے گزر دیئے۔ سکندر دی ماں رات نو چار پائی تے لیٹ گئی، پر کدو نیندر آوے اس ماں نو کدو نیندر آوے جدا سکندر جیا پتر ٹر گیا ہوئے۔ ماں نو سکون نہ آیا، اٹھ کے قبرستان چلی گئی۔ قبر تے جا کے کہندی او میریا سکندر پترا، اٹھنا تیری ماں آئیے، اٹھنا تیری ماں آئیے، مینو تیرے بغیر سکون نہیں پیا ملدا۔ کسے نے کان وچ آواز پئی، انہیں کیا مائی رات دی تاریکی ہے، کنو آوازاں پئی لاندیے۔ ماں کہندیے میں اپنے پتر سکندر نو بلا رہی ہاں، میرا پتر دنیا تو ٹر گیا وے۔ انہیں کیا مائی ٹر جا مڑ جائے تھے، بڑے بڑے سکندر آئے، آج تیکر مڑ کے کوئی نہیں آیا۔ حضرت میاں صاحب بولے بڑے بڑے شاہ زور بہادر اس دنیا اندر آئے، پر جد نگارا موت دا وجیا تے جاہیٹھ مٹی دے آئے۔ فجر ویلے دیے کالیے کوئلے، نا بول غماں دی بولی، نا وس تیرے نا وس میرے، اے لکھیا پہ گیا جولی۔ رجب نہ مہینہ نے جی، میں ایک نکی جی ذہن اور آ گئی گال کر چھوڑا، حضور نہیں والدہ نہیں، آئے ہائے ذرا آکھو سبحان اللہ۔ آئے ہائے تکو نا یہ وقت موقع یاد آنے نا، موقع بندے یاد آنے نا، ذہن بٹھایا کرو انہا گلا۔ جدو رحمت للعالمین نبی نو اللہ نے معراج کرائی، اے معراج دا مہینہ میں حضور رحمت للعالمین نبی نو اللہ نے معراج کرائی۔ جبریل نو بھیجیا، جبریل جا میرے محبوب نو لے کے آ۔ جبریل آ گئے بڑا سوار کے شب اسرا دے دولا نو، جدوں کملی والے سواری تے بین لگے، عرض کیتی میرے یا ربا جے دن ہویا، ابو بکر لیٹی ہوئے نے، عمر لیٹی ہوئے نے، عثمان لیٹی ہوئے نے، حیدر قرار لیٹی ہوئے نے، میرے یا ربا رات دی تاریکی ہے، جڑے مینوں تانے دیندے نے ویکھ دیا جلا مینوں کتنی آشانہ پیا دیندے۔ میرے یا ربا اتنا بڑا کسے نو منصب مل جائے، اتنا بڑا عہدہ مل جائے، میرے یا ربا اے کدی اج میری ماں ہویا سیدہ طیبہ طاہرہ عابدہ تے زاہدہ، میرے یا ربا میری ماں ہویا اج ویکھیا میرا والد ہویا۔ بلکہ کئی روایات وچ آندا ہے کہ اللہ تعالیٰ نے دوبارہ سیدہ آمنہ پاک نو حضرت عبداللہ پاک نو زندہ کیتا، حضور نو ویکھیا انہاں نے، قدرت دی آواز آئی محبوبہ گل رہی وادی، کسے نو ماں کوے، کسے نو پیو کوے، کسے نو محلے والے کہن واہ، لیکن محبوبہ سواری تے تو بے جا، کہ میں رب رحمان دے نامہ سبحان الذی۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، یا علی یا علی یا علی۔ اب سنیے گا سنیے گا، اللہ اکبر۔ میں بات آخری کر رہا ہوں جی قبروں کے حوالے سے، جڑے آخنے نہ جاؤ، میں دسن لگا جاؤ۔
تسی آخنے ہونا نہ جاؤ تے میں دسن لگا جاؤ تسی آخسو مولی صاحب کیوں جواب میں آخسا اے سن نبی نے جدو ہجرت فرمائی نال کون نے سیدنا صدیق اکبر خلیفہ بلا فاصل غار یار و غار مزار سیدنا صدیق اکبر نال نے توجہ میرے علی سنیو نال نے ابو بکر چل دیاں سیدنا صدیق اکبر رک گئے عرض کیتی کملی والے آجی اجازت ہوئے سونیا میں ایک نکی جئی گل کرنی ہے میرے نبی نے کی ابو بکر بولو ابو بکر عرض کر دینے کملی والے آپ نو پتہ وے میرا کپڑے دا کاروبار ہے یا رسول اللہ میں بھی کئی واری مکے تو مدینے گیا ہاں کملی والے جڑے رستے تو تسی جا رہے ہو یہ رستہ مدینے تے نہیں جانا کملی والے اگر گیا بھی تے زیادہ فاصلہ طے کرنا پوے گا رحمت للعالمین نبی نے کیا ابو بکر میں جانتا ہوں لیکن سنیا پتہ بھی میں اس رستے تو کیوں جا رہا ہوں جی یا رسول اللہ دس دیو نا میرے نبی نے کیا ابو بکر اس رستے وچ میں محمد دی ماں دی قبر آندی ہے ابو بکر میری ماں دی قبر آندی ہے اب وعدے مقام تے حضور دی والدہ آرام پیاں کر دیاں نے میں دنیا دیاں لکھاں ماں نبی دی ماں تو قربان کرا سیدنا صدیق اکبر کہندے نے حضور اپنی ماں دی قبر تے آ گئے سیدہ آمنہ پاک دی قبر تے آئے حضور دی 6 سال دی عمر نبی دی والدہ دا انتقال ہویا اور سنیو جس طرح صدر ایوب پیا روندے برا پہ روندے نے اوے میرے نبی بھی رون لگ پے حضور روئے سیدنا صدیق اکبر کہندے نے نبی کریم اتنے روئے کہ نبی دی داڑھی مبارک بھی آنسو نال تر ہو گئی حضور نال قبر دے اتے ہاتھ پھیرن مٹی ٹھیک کرن نال ماں نال دل دیاں گلاں بھی کرن کون ماں سونا محمد آئی اوے جڑا بچپن چ دنیا تو چھوڑ گئی ہیں آج مکے والیاں نے بھی مینوں مجبور کر دیتا وے میں اپنے پیو دادا دو شہر چھوڑ آئے ہائے ماں آج دکھ دی گھڑی ہے کاش تو میرے نال ہوندی ماں دی قبر تے گئے میں آج دے ملان گے اس جوان گے جڑا 2 منٹ دا کلپ سن کے کہندے میں ماں دی قبر تے نہیں جانا اوے سجنا ماں باپ دی قبران تے جانا اے رسم نہیں ہے رواج نہیں ہے بلکہ اے ساڑے کریم نبی دی سنت مبارکہ ماں مرے مک پہ کے جاندے تے پیو مرے گھر ویلا شالا مرن نویر کسے دے صدر ایوب دا ویر بھی ٹر گیا ہے پیو بھی ٹر گیا ہے ماں بھی ٹر گئی ہے شالا مرن نویر کسے دے تے اجڑ جاندہ جے میلا کہلا ایلا لا میریا سجنا او میریا بھائیا اس کلمے دی قدر و قیمت دا پتہ ادھوں چلے گا جدو روح پرواز کر جائے گی چارپائی دے کول کھلو کے پتران نے روندیاں رہ جائیں اے صدر ایوب صاحب رو رہے ہیں نا ماں جے ٹر گئی جی ماں ہائے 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 جی یا ماں ٹر گئی ہے پتر روندے رہ جاندے نے بیرا روندے رہ جاندے نے مامے تے چاچے روندے رہ جاندے نے میری سجنا انہاں دھیاں کلوں پوچھنا جنہ دیاں ماما ٹر جان حضرت میاں سا بولے آبر ماندے نے سیاں نال میں کھیڑن گئیاں تے باج پئیاں سب ونگاں
बाप कोलों किवें मंगा बाप मरे सर नंगा होवे ते भाई मरन कंड खाली मामा बाजे मोहम्मद बख्शाओ ते कौन करे रखवाली